جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے نام تے درود نہ پڑھن والا، نبی پاک دا نام آئے پہ اپنے لباں نو بند کرن والا، خاموشیاں اختیار کرن والا، میرے نبی پاک فرماندے نے کائنات دے لوگو ساری کائنات وچوں اس تو بد کے بندہ بخیل کوئی نہیں ہے، کنجوس کوئی نہیں ہے، جندے سامنے میرا نام ذکر کیتا جائے، جندے سامنے میرا نام لیا جائے تے ان کی زبان میرے تے درود پڑھن واسطے نہ ہلے۔ نبی پاک فرماتے نے سب تو بڑا کنجوس تے بخیل ہے، اس واسطے جدوں میرے نبی دا نام آوے نا تے گج وج کے درود پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ کی فرمان دے